جیڑا موضوع تواڈی تے میرے دل دی صدا ہے، میرا مقصد، میرا مطلب عظمت قرآن ہے۔ حضرات پوری توجہ میرے ول، اج دی گفتگو اپنے سر دے کناں نال نہیں، اپنے دل دے کناں نال سماعت فرماؤ تے دل دی تختی تے لکھ کے لے جاؤ تے اپنی محبت دا ثبوت دیو کہ اسی قرآن دے نال کتنی محبت کردے ہیں۔ اج غیر مسلماں نے، بے ایماناں نے مسلماناں نو للکار کے، مسلماناں نو وکھا کے، مسلماناں دی اکھاں دے سامنے او کتاب جڑی مسلمان اپنے سینے اندر بسا کے رکھ دے نے، او لا ریب کتاب جڑی اللہ نے سینہ مصطفیٰ تے نازل کیتی ہے، او کتاب جس کتاب نو مسلمان اپنے سینے اندر، اپنے دل اندر محفوظ کر کے رکھ دے نے، اونا بے ایماناں نے، اونا غیر مسلمان نے اس قرآن نو نظر آتش کیتا، ساڈی اکھاں دے سامنے جلایا، اس دی بے حرمتی کیتی، اس دی عظمت نو پامال کیتا، اس دی بے حرمتی کر کے مسلماناں دا دل دکھایا۔ 1.5 ارب مسلماناں دے دل وچ اس گل دا دکھ گیا ہے کہ او کتاب جس دی اسی صبح تے شام تلاوت کردے ہاں، او کتاب جڑی اللہ نے اپنے سونے محبوب دے سینے تے نازل کیتی ہے، او کتاب جڑی اسی نماز دے اندر پڑھدے ہاں، او کتاب جڑی اسی گھراں دے اندر پڑھدے ہاں، او کتاب جڑی باعث برکت ہے، او کتاب جس نو اللہ نے شفا بنایا ہے، او کتاب جس نو اللہ نے رحمت بنایا ہے، او کتاب جڑی ہر پاسے، ہر جگہ تے، ہر گھڑی، ہر لمحہ برکتاں بکھیر رہی ہے، آج اس کتاب دی بے حرمتی کیتی جا رہی ہے۔ نا مسلمانوں، مسلمان دا دل کدی بھی برداشت نہیں کرتا کہ مسلمان زندہ ہوئے تے مسلمان دی اکھاں دے سامنے اللہ دی اس کتاب، لا ریب کتاب قرآن دی بے حرمتی۔ آج ساڑھے دل دکھ گئے نے کہ غیر مسلم ساڑھی اکھاں دے سامنے قرآن دی بے حرمتی کر رہے ہیں، کیوں کر رہے ہیں؟ آج ساڑھی غیرت کتھے چلی گئی ہے؟ آج ساڑھے حکمرانہ دی غیرت کتھے چلی گئی ہے؟ اے تیو کتاب ہے جس کتاب دے بارے خود رب نے اعلان کیتا سی کہ اے اتنی لا ریب تے بے عیب کتاب ہے، ساری دنیا دی کتاباں دے اندر تبدیلی آ سکتی ہے لیکن سینہ مصطفیٰ دے اتے نازل ہون والے قرآن دے اندر نہ تبدیلی ہوئی ہے، نہ قیامت تک ہو سکتی۔ ایک اٹل حقیقت ہے کہ جدو بھی کوئی کسے دے نال مخالفت کردا ہے، جدو دلیلاں ختم ہو جاندیاں نے، بحث مباحثے ختم ہو جاندے نے، تے پھر لوگ بدتمیزی تے اتر آندے نے۔ یہی حال اج بھی ہے، غیر مسلم، کافر، مشرک تے منافق پوریاں طاقتاں دا استعمال کر چکے نے کہ قرآن دے اندر تبدیلی کیتی جائے، مسلماناں نو قرآن تو دور کیتا جائے، لیکن مسلمان اس کتاب تو کیویں دور ہو سکتے نے؟ جس قوم دا بچہ حافظ قرآن ہوئے، جس قوم دی گلی گلی دے وچوں حافظ قرآن نکلے، 9 یا 10 سال دا بچہ قرآن دی تلاوت زبانی کر کے دکھائے، اس قوم نو قرآن تو کیویں دور کیتا جائے؟ جدو ساریاں دلیلاں ختم ہو گئیاں، سارے حربے ناکام ہو گئے، ساریاں طاقتاں تے زور مک گئے، پھر او غیر مذہب تے غیر مسلم لوگ اس حربے تے آ گئے۔ آج ساڑھی اکھاں دے سامنے قرآن کریم دی بے حرمتی کیتی جا رہی ہے، لیکن میرے رب دا فیصلہ ہے کہ میرا رب اس نور نو ہمیشہ چمکا کے رکھے گا۔ میرے رب نے اعلان کیتا ہے جتنے مرضی زور لگا لو لیکن قرآن دے اندر کدی بھی تبدیلی آ سکتی نہیں، یہ میرے رب کا فیصلہ ہے۔ آؤ ذرا سنو قرآن
کہ میرے رب نے انہاں کافراں نو کیویں چیلنج کیتا ہے تے ویکھو پھر اے اللہ دی کتاب کتنی لا ریب ہے، کتنی بے عیب ہے، تے اس دی سچائی تے اس دی حقانیت کتنی ہے، ذرا بولو سبحان اللہ۔ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُم مِّن دُونِ اللَّهِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ دا اعلان ہے، او کافرو، او بے ایمانو، اگر تہانوں شک ہووے اس کتاب اندر جڑی میں اپنے بندے تے نازل کیتی ہے، اپنے یار تے نازل کیتی ہے، اپنے محبوب تے نازل کیتی ہے، اگر شک ہووے، اگر کوئی شبہ ہووے تو پھر سن لو، اس قرآن نو ایک پاسے رکھ کے اس قرآن دی ایک سورت جیسی سورت بنا کے لے آؤ۔ اگر تسی سچے ہو لیکن تسی سچے نہیں، تسی بے ایمان ہو، تسی جھوٹے ہو، تسی کافر ہو، سچا میرا قرآن ہے، سچا میرا قرآن ہے، یہ قرآن ہے جس دی حفاظت دا ذمہ اللہ نے خود لیا ہے۔ جتنیاں کتابیں آئیاں نے ہر کتاب دے اندر تبدیلی آئی ہے، ہر کتاب بدل چکی ہے، کوئی کتاب اپنی اصل حالت اندر موجود نہیں، لیکن جدو باری آئی ہے اللہ دی کتاب قرآن دی جڑی اللہ نے اپنے یار دے اتے نازل کیتی ہے، کتاب نازل کر کے اللہ نے اعلان کر دیتا ہے اس کتاب دی حفاظت کوئی دنیا دار نہیں کرے گا۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ دا اعلان ہے ایک کتاب نازل کرن والا بھی میں، اس دی حفاظت بھی میں، عرشہ دا مالک کراں گا۔ کسی اور دی ڈیوٹی نہیں لگائی، اس مالک نے اعلان کیتے کہ قرآن نازل بھی میں کیتا ہے تو اس دی حفاظت بھی میں خود کراں گا، کہ جس دی حفاظت دا ذمہ میرے خدا نے لے آئے، تائی تے ساریاں طاقتاں ناکام ہو گئیاں، تائی سارے حربے ناکام ہو گئے، ساریاں طاقتاں قوتاں مک گئیاں۔ میرے رب نے اعلان جو کیتا ہے کہ میں نازل آپ کیتی ہے تو حفاظت بھی آپ کراں گا۔ حفاظت کیویں کیتی ہے؟ اس مالک نے ڈیوٹی لگا دیتی ہے، ہمت دیتی ہے، توفیق دیتی ہے اپنے محبوب دی امت نو، کہ آج محبوب دی امت دا چھوٹا چھوٹا بچہ گلی دے وچ ٹردا ہوئے تے اس دی زبان تے قرآن جاری ہو۔ کس قرآن دیاں گلاں نے؟ او قرآن جڑا اللہ نے ساڈے واسطے ہدایت تے رحمت دا سر چشمہ بنا کے دتا۔ آج ساڈی غفلت ہے، ساڈی سستی ہے کہ اسی قرآن نہیں پڑھ دے۔ آج اسی پیراں فقیراں کول تے بڑا بجدے ہیں، لیکن گھر پہ قرآن نو کدی جھاڑ کے ویکھی نہیں کہ قرآن پڑھیے تے صحیح برکت ہوندی ہے یا نہیں ہوندی، بیماریاں دور ہوندیاں نے یا نہیں ہوندیاں، رحمت ہوندی ہے یا نہیں ہوندی۔ کدی قرآن پڑھو تے پتہ لگے کہ اللہ نے برکت بھی اسے وچ رکھی ہے، رحمت بھی اسے وچ رکھی ہے تے شفا بھی ایدے وچ رکھی ہے۔ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اس قرآن اندر مومنہ واسطے شفا بھی ہے، مومنہ واسطے رحمت بھی موجود ہے۔ قرآن دے نال یاری لگاؤ، قرآن دے نال اپنے دل لگاؤ، قرآن دے نال رشتہ جوڑو۔
اونا بےایماناں تے غیر مسلماں نو دسو کہ بےایمانو اجے مسلماناں دی غیرت مری نہیں، غیرت جاگ دی ہے۔ جدوں بھی کوئی نبی دی عزت اور نبی تے نازل ہون والی کتاب دی حرمت وال انگلی اٹھائے گا، اسی اس دے ہاتھ کٹ کے رکھ دینا۔ کس کتاب دیاں گلاں ہو رہی نے؟ یہ کتاب ہے جڑی قوماں نو عزت بھی دیندی ہے تے قوماں دی عزت نو تباہ بھی۔ میرے پاک نبی علیہ الصلوۃ والسلام نے خود ارشاد فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب ویضع به قوما آخرین، جس قوم نے اس کتاب دے نال اپنا رشتہ جوڑیا، جس قوم نے اس کتاب نو اپنے سینے نال لگایا، جس قوم نے اس کتاب دے نال اپنا تعلق مضبوط کیتا، اللہ اس قوم نو بلندیاں عطا کرے۔ جیڑی قوم، میرے پاک نبی دی حدیث ہے، اپنے دل تے لکھ کے لے کے جاؤ، میرے پاک نبی نے فرمایا جس قوم نے اس کتاب تو اپنا رشتہ، ناتا، تعلق توڑیا، اللہ اس نو عزت دی بجائے ذلت دے گہرے گڑھے اندر سٹ دے۔ اج اسی ذلت دے منہ وچ کیوں پے گئے ہیں کہ اسی اس کتاب دے نال اپنا تعلق ختم کر لیا۔ اج ساڈے گھراں دے اندر قرآن تے موجود ہے لیکن اسی پڑھیا کدی نہیں۔ آج جناب رمضان المبارک، اے 2 مہینے تو بعد رمضان المبارک دا ایک خوبصورت مہینہ تشریف لے آن والا ہے تے اسی سارے کوشش کر کے 2 3 قرآن مسجداں دے وچ رکھ کے جاواں گے، لیکن کدی اتنا نہیں سوچا کہ 2 یا 4 قرآن مسجد وچ رکھے نے، کدی خود اپنے گھر وچ بھی پڑھیا یا نہیں پڑھیا۔ یہی قرآن تو دوری ہے، تاں ہی تے ساڈے گھراں دے اندر برکت مک گئی ہے، تاں ہی اسی پریشانی دا شکار ہاں۔ ایک کتاب تے عزتاں بھی دیندا ہے، ایک کتاب بلندیاں بھی دیندا ہے، تخت بھی دیندا ہے، بخت بھی دیندا ہے، لیکن کوئی اس قرآن دے جوڑے تے صحیح، اپنا تعلق جوڑے تے صحیح، اپنا رشتہ بنائے تے صحیح اس کتاب نال۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، چونکہ اسے مہینے دے اندر آپ دا اس مبارک ہے، آپ دے حوالے نال ایک گل کرتا جاواں۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ، آپ نے اپنے ملفوظات دے اندر سلطان محمود غزنوی ایک بہت بڑے بادشاہ گزرے نے، انہاں دا ایک واقعہ نقل کیتا، بڑا خوبصورت واقعہ، سنو تے ویکھو کہ انہاں لوگاں نے قرآن دے نال کیویں محبت کیتی ہے۔ سلطان محمود غزنوی وقت دا بادشاہ ہے، حضرت خواجہ معین الدین چشتی اجمیری آپ نے اس گل نو لکھے اپنے ملفوظات دے اندر، ہویا کی ہے وقت دا بادشاہ سلطان محمود غزنوی، ایک رات ایسی آئی ہے وصال ہو گیا ہے سلطان محمود غزنوی دا، کسے نے خواب اندر ویکھ کے پوچھیا ہے او سلطان دست سی اللہ نے تیرے نال کی معاملہ کیتا ہے؟ سلطان بول کے کہندا ہے اللہ نے مینوں قرآن دی وجہ تو بخش دیتا ہے۔ سلطان دست سی اللہ نے کیویں بخشیا ہے؟ قرآن دی وجہ تو کیویں بخشیا ہے؟ سلطان بول کے کہندا ہے ایک رات ایسی آئی ہے میں کسے دے گھر مہمان بن کے گیا ہاں، میرے سامنے اللہ دا قرآن پیا ہے، میں اٹھ کے بیٹھ گیا، میرے دل وچ خیال آیا سلطان اکھاں دے سامنے قرآن موجود ہے، اس کمرے اندر تو سو جاویں قرآن کی بے ادبی ہو جائے گی، قرآن کی بے ادبی ہو جائے گی۔ حضرت سلطان محمود غزنوی فرماندے نے میرے دل وچ خیال آیا اس قرآن نو دوسرے کمرے دے اندر رکھ کے سو جانا، پھر خیال آیا سلطان تو قرآن نو دوسرے کمرے دے وچ رکھ کے پھر آرام دی نیند سو جائے گا، نہیں ایک گل بھی چنگی نہیں۔ آپ فرماندے نے میں ساری رات بہ کے گزار دیتی، قرآن دا ادب کر کے گزار دیتی، سویر ہوئی میں اپنے گھر چلا گیا اور ساری رات قرآن دے ادب دے اندر بہ کے گزاری ہے۔ جدو میرا وصال ہویا میں دنیا تو قبر وچ آ گیا تے اللہ نے میں اس عمل دی وجہ تو جنت عطا کر دیتی ہے، میری بخشش کر دیتی ہے۔ ایک قرآن او قرآن ہے جس دے نال جتنا تعلق جوڑیا جائے، رشتہ مضبوط کیتا جائے، اے اتنیاں بلندیاں دیندا جاندا، بلکہ قرآن جس دے بارے عارف کھڑی نے فرمایا سی اے قرآن نورانی شیشہ، اے قرآن
खिलावे जेड़ा इसते अमल कमावे जेड़ा इसते अमल कमावे ओ सीधा जन्नत जावे। कुरान दे नाल अपना रिश्ता मजबूत। आज मुसलमाना दी गैरत नूं ललकारिया जा रहा है। मुसलमान किथे चले गए? आज मुसलमाना दे हुक्मरान किथे चले गए? आज हर बंदे नूं अपनी सियासत चमकान याद है, आज हर बंदे नूं अपनी कुर्सी बचानी याद है, लेकिन जदों कुरान नूं नजर आतिश कीता गया किसी ने कोई एहतजाज ना कीता, किसी ने आवाज ना उठाई। किथे गए ने साडे हुक्मरान? किथे गैरत मर गई है साडे हुक्मरानां दी? साडे हुक्मरान ते ओ सन हज्जाज बिन यूसुफ हजारा मील दूर बैठे ते मुसलमान औरतां दे उत्ते जुल्म सितम कीता गया है। हज्जाज बिन यूसुफ ने अपने दामाद 17 साल दी उम्र मोहम्मद बिन कासिम नूं भेजिया है। नींद दी सुकून दी नींद ता सुता है जदों तक उन्हां मुसलमान औरतां नूं बचाया। ये ओ साडे गैरतमंद हुक्मरान सन। साडे हुक्मरान कौन सन? साडे हुक्मरान सुल्तान सलाहुद्दीन अय्यूबी जैसे सन। फलस्तीन और यरूशलेम नूं जदों सलीबियां ने अपने कब्जे अंदर कीता ते सुल्तान सलाहुद्दीन अय्यूबी ने कसम उठा के किया सी कि मेरे उत्ते हराम है मैं अपने आप नूं चारपाई ते लिटावां, अपनी नींद सुकून दी सवां, उदों तक मैं अपनी चारपाई दे उत्ते लेट के सवांगा नहीं जदों तक फलस्तीन नूं सलीबियां दे चुंगल दे विचों आजाद नहीं। साडे हुक्मरान ते ओ सन कि जिन्हां ने अपनी गैरत ईमानी दा सबूत दिता, अपने जज्बा ईमानी नूं दिखाया। आज साडे हुक्मरान कोई हुक्मरान कोई कैसा सियासतदान दिखाओ कि जिसने आज आवाज उठाई होवे। साडी गैरत मर चुकी है। इहो ही हुक्मरान ने जिन्हां हुक्मरानां नूं असी इंतखाब करके अगे ले आए। ये मुसलमाना दे हुक्मरान ने, साडे पेशवा ने, ये साडे रहबर ने, लेकिन कुरान दी अजमत का कोई नहीं पता, कुरान दी इज्जत का कोई नहीं पता। लेकिन याद रखो हजरात, एक कुरान ही ओ ऐसी किताब है जिहड़ी इज्जत भी देंदी है, जिल्लत भी देंदी है। पूरी दुनिया दे अंदर देख लो कोई ऐसी किताब नहीं जिसनों किसी ने जुबानी याद कीता होवे। गैर मुस्लिम अपनी सारियां ताकतां लगा के, कई साल लगा के, लखां पाउंड रुपए लगा के, थक हार के आखिरकार इस गल नूं आखण ते मजबूर हो गए ने कि असी कदी भी मुसलमानां दे दिलां विचों कुरान नहीं कढ सकते, ना मुसलमानां नूं कुरान तो दूर कर सकते हां। असी दुनिया दा चप्पा चप्पा छाण मारिया है, जिथे भी वेखिया है उत्थे मुस्तफा दे गुलाम कुरान पढ़ते नजर आए। सन भी जरूरत इस चीज दी है, साडी जिम्मेदारी है कि असी अपने बच्चों नूं कुरान दी तालीम दईए ताकि साडे बच्चों नूं, साडे बुजुर्गां नूं, साडियां बच्चियां नूं, मावां नूं, बहनां नूं, साडी औलादां नूं कुरान दी इज्जत दा पता लगे, कुरान दी अजमत दा पता लगे। साडे अंदर शऊर बेदार होवे कि कुरान कितनी अजमत वाली किताब है। सन पता लगे, पता तां ही लगना है कि जदों असी अपने बच्चों नूं मस्जिद विच कुरान पढ़न वास्ते अज वालिदैन अपने बच्चों नूं ऑक्सफोर्ड दा सिलेबस ते पढ़ा रहे ने, स्कूल दी तालीम ते दे रहे ने, लेकिन कदी कुरान पढ़न वास्ते मस्जिद नहीं भेजिया। इतना असी गैर मामूली समझ लिया है इस कुरान दी तालीम में। लेकिन हजरात साडी इज्जत ते साडी बुलंदी, साडा उरूज उदों होवेगा जदों असी यारी अल्लाह दे कुरान नाल लाण। दुनिया दियां कोई ताकतां भी जितना मर्जी जोर लगान, ये अल्लाह दा कुरान न मिटया है ना क़यामत तक मिटेगा। क्यों? इसकी हिफाजत की जिम्मेदारी अल्लाह ने खुद ली है। इन्ना नहनु नज़्ज़लना ज़िक्रा व इन्ना लहू लहाफ़िज़ून। आज असी दुनिया के अंदर जलीलो खार हो चुके हैं, सिर्फ कुरान तो दूरी है। हजरत इकबाल ने किया सी, वो मुअज़्ज़ज़ थे ज़माने में मुसलमान होकर और हम खार हुए तारिक। असी कुरान नाल अपना रिश्ता ताल्लुक तोड़ दिता है, जिदी वजह तो नाकामी साडा मुकद्दर बन चुकी है, जिल्लत साडा मुकद्दर बन चुकी है, ख्वारी साडा मुकद्दर बन चुकी है, रुसवाई साडा मुकद्दर बन चुकी है। अगर कामयाबी चाहते हो, इज्जत चाहते हो, बख्त चाहते हो, तो
تے پھر اللہ دے قرآن دے نال رشتہ جوڑ لو۔ اللہ تہاڈی میری حاضری قبول و منظور فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔